انتظار چ بیٹھے ہو رومن والے مکانیو قیامت منظر آئی علی دی دھی فضا دے اولے گھن لی کھڑی ہے چادر دا زہرا گھڑی گھن لیے رو دے آجے اما فضا خیال کر رہے مدہ گئے شرابی دی نگاہ علی دی دھی دیوالا تے پہ ونجے خیال کر رہے علی دی دھی غریب ہو گئی ہے رومن والے مکانیو قیامت منظر آئی علی دی دھی کہلے سجا پیر چاہیں دیئے کہلے کھپا رکھیں دیئے وقت کھپا چاہیں دیئے وقت سجا رکھیں دیئے نجا والے پاسے موگر گیا دیئے بابا علی بچ گیا دنان محمد کلمہ بچ گیا نہیں بچی زبائے زینب دی چادر نہیں بچی بابا علی بچ گیا دنان محمد کلمہ نہیں بچے دا سکینہ دے دور نہیں بچے بابا علی بچ گیا دنان دا کلمہ نہیں بچے جب میں اکبر دی جوانی میں نوکر میں تابدار میں لکھوار پڑھا راوڑ آلے علی دی دی کہلے سجا پیر رکھیں دیئے بات سجا چاہیں دیئے کبا رکھیں دیئے بات سجا چاہیں دیئے باب علی دے روزے آلے پاسے منہ کریں دیئے رو دے آجے بابا علی میں تماچے ودی کھدیاں آجے بابا علی میں دادیاں نے ودی بہوا آفرین آفرین ماتم کر تیرے مذہب بچ جائزے رو دے آجے بابا علی میں تماچے ودی کھدیاں رو دی بابا علی میں دادیاں نے ودی کھدیاں آجی ای بابا کمینے ظلم کرے دین شرابی میں علی دی دی دو گلہ اشارہ کر کے آدل جے گٹرن دنان یاد علی دی ودی دھی بابا شرابی مری نکالا کر کے آدل آنے کو لوگو علی دی دھی باغیاں دی دھی رومن آلے جڑے مکانی مکان واسطے آئے بیٹھے ہو جائلے حسین دا سر تاشتے چپا کے کمینے دے سامنے چائن رومن آلے کمینہ شراب جو دھوت بیٹھائی جائلے شراب دا جام چایا ہون ویکھے میرے پاسے پتھر دے دل دا میں ذمہ دار نہیں اس کمینے نے شراب دا جام چایا حسین دے چہرے دے سٹائے آدھائے حسین یا شراب ہو جائے کو تو حرام کرے نامے رومن آلے قیامت منظر آئی اس کمینے تازی آنا چایا رسول دی پوچھا گا تے تازیاں نے مرید آئے علی دی تھی رو پئیے رو دے آجے کمینہ حیاءکار اے نبی دی پوچھا گائے کمینہ حیاءکار اے محمد نوازائے اللہ لعنت اللہ علی قوم الظالمین